حمد و نعت سنا رہے سن۔ اللہ آنا بہنا سننا سنانا سب دے محنت اللہ قبول فرما دے۔ میرا انشاءاللہ پروگرام سارا ٹائم کر سب انشاءاللہ بیان فرمان گے۔ میں 28ویں رات میں انشاءاللہ الرحمن نا درس قرآن پائی بلال صاحب میں گل کی ہے کہ انشاءاللہ 28ویں رات تکمیل قرآن مجید کے موقع تے انشاءاللہ میں حاضر ہواں کیونکہ اتنے 18-20 سال کا میں عرصہ گزاریا خطابت دے اندر ساتھیوں دے میں بھی اج پہلی بار آیا میں کر صاحب پہلی بار آئے میں بھی پہلی بار آیا بڑی محبت ساتھیوں نے میں ویکھ رہا اللہ تواڈے مزید رحمتاں برکتاں عطا فرمائے۔ میں 18-20 سال دے اندر تقریباً 20-25 بندے میرے اس علاقے دے جڑے دنیا تو چلے گئے نے اللہ انہیں دی قبراں جنت دے باغ بنا دے۔ اج دا تبلیغی اصلاحی پروگرام حاجی فقیر محمد صاحب محترم جناب شیخ محمد بلال صاحب محترم قاری القرآن خطیب عالی شان بڑے پیارے خطیب نے مولانا قاری محمد بلال رحمانی صاحب مینوں اج وہ نظر نہیں آ رہے اللہ انہاں تے خاص رحمت عطا فرما دے۔ محترم جناب بھائی محمد اقبال زرگر صاحب بھائی غضنفر صاحب بھائی ہدایت صاحب چودھری شاہد محمود صاحب بھائی محمد آصف صاحب اس طرح دیگر رفقا بھائی شبیر صاحب بھائی ادریس صاحب ارشد صاحب ابو بکر صاحب منظور صاحب مختار احمد صاحب بھائی شاہ صاحب اسلم صاحب رانا اسلم صاحب اس طرح ادر حسین صاحب عدنان صاحب خالد صاحب یعقوب صاحب بھائی اجاز صاحب انہاں دی محبت و پیار جنہیں بڑی دل جمی دے نال مینوں نام آندے ہون تے میں کلے کلے دا نام لے کے صاحب واسطے دعا کراں اور ایسے جڑے فوج شدگان چلے گئے نے میرے ویرو بھائیو اتر و تازہ ہی حاجی اپنا بھائی شیخ ہمایوں صاحب تھوڑے عرصے پہلے وہ بھی دنیا چلے گئے بھائی شبیر صاحب نے فون کیتا میری اہلیہ دنیا چلی آ گئیاں اللہ بخشش و مغفرت عطا فرما دے۔ اس طرح کر کے بھائی شریف صاحب چلے گئے انہوں دا بیٹا عبد القدوس چلا گیا انہوں دی والدہ چلیاں گئیاں حافظ عثمان صاحب دنیا چلے گئے حاجی خادم حسین منیر بٹ صاحب بھائی اپنا فیصل صاحب انہوں دے چدر صاحب جنہوں نے دادا اس طرح کئی چلے گئے جنہ مسجد بنوائیے محبت پیار بھائی مرتضیٰ صاحب بھائی مصطفیٰ صاحب انہوں دے والد محترم میں جنہ انہوں دا کوئی میرے ذہن چ نام آیا ہے نا اللہ انہوں دے قبراں جنت دے باغ بنا دے۔ ماشاءاللہ بھائی عمران صاحب تشریف فرما نے اس طرح دیگر بھائی احسان صاحب جڑے کوئی نظر آ رہے ہیں بھائی سب دی تہاڈی محبت ہے اللہ جنہ تیرا گھر بنایا بک مٹی پائی سیمٹ ریت بھائی اے نصیباں دے نال ہویا کردا یاد رکھنا لکھاں روپیہ انسان کماوے تے لگ جاندا ہے مسجداں مدارساں دا تعاون نا اے نصیباں دے نال ہوندا ہے جنوں اللہ چاہے پسند کرے جتھے بھی کوئی موقع ملے نا میرے ویرو بھائیو تعاون کریا کرو مر جانا جان چھڑ جانا اے صدقہ جاریہ اج کوئی چلے گئے نے کنیاں دے جڑے میں نا ذہن چ یاد آئے نے ہلے کئی ایسے جنہاں دا مینوں ہلے علم نہیں علم بھی یہ بعض کے نا نہیں ذہن چ آ رہے بھائیو اگر یہ مکھڑے چھان مارو گے نا یہ زمانہ چھان مارو گے تو انہوں مکھڑے نہیں لبنے یہ چہرے نہیں لبنے او کوئی وعدہ کاٹا کر جا درگزر کر جیا کرو ولا تنسبوا الفضل بینکم آپس دیا نیکیاں نو یاد کریا کرو یار فلاں موقع تے میرے کام آیا فلاں میرا بیلی ہے فلاں میرا سجن ہے فلاں میرا یار ہے یہ سب چیزاں چھڑ گے اج تو انہاں چھان مارے گا نا یہ لوگ تینوں نہیں نظر آن گے او ماں ورگی ماں نہیں لبنی باپ ورگا باپ نہیں لبنا بھین ورگی بھین نہیں لبنی بھائی ورگا بھائی نہیں لبنا اس لیے میں پیغام دینا وا کر سکتا بیان شروع کرنے پہلے اے بیان دینا جنی زندگی ہے رکھ فقیرہ دنیا اندر ایسا بین کھلون تو آویں تے ہسے دنیا تر جاویں تے رون محبت والی زندگی پیار والی زندگی ایسی بہار پیدا کریے کہ یار انہاں دے جان تو بعد بھی نا انہاں واسطے دعاواں زبان تو نکلن اس لیے میں ایک جملہ بیان کرنا چاہنا جو توڑ دینی دل او برباد ہون گے جو توڑ دینی دل او برباد ہون گے او جنہیں نانو روایا کل آپ رون گے او جنہیں نانو روایا کل آپ رون گے اللہ اکبر کبیرہ ماں بوتا مان نہ کری نیت رول جاویں گا اوہ اتھے مان نہ گڑیاں تے کوٹھیاں تے لین کرو در اوہ مان نہ کری نیت رول جاویں گا اتھے رول گئے لکھاں تمہیں رول جاویں گا ہزاروں منزلیں ہوں گی ہزاروں کارواں ہوں گے ہزاروں منزلیں ہوں گی ہزاروں کارواں ہوں گے نگاہیں ان کو ڈھونڈیں گی
نہ جانے یہ کہاں ہوں گے وہ جو توڑ دینی دل او برباد ہون گے وہ جنہ ماپیاں نو روایا کل آپ رون گے میرے نانا محترم شاعر اسلام مولانا عبدالصمد صاحب انوانا کدی پڑھیا کردے سانا اولا اللہ دے حوالے مسافر راہی اے ملاں باجوں وانا کا او ٹور چلے آئیں تو ہن ایک اکیلا او تیرا ساتھی او تھے نائیں اس لیے میں کہنا جو توڑ دینی دل او برباد ہون گے او جنہ لوکاں نو روایا کل آپ رون گے اللہ محبت و پیار والی زندگی نصیب فرما دے جن بھی فوت شدگان چلے گئے نے اللہ انہاں دی قبراں جنت دے باغ بنا دے اچھا ہاں اعلان میں ذہن نکل گیا ایک تو اعلان کر رہا ہے بھائی علی مرتضیٰ صاحب میرے بڑے پرانے ساتھی دوست بھی نے سون دے معاملے